سجدے عاشقاں دے مدنی مئی تائیں، ملاں سامنے جنت دے باغ رکھدا، اوس نور دے اسیں پتنگ جیہڑا ذرے ذرے وچ سو سو چراغ رکھدا۔ جس دے نازک اشارے دیاں فرقتاں تھی، چن اجے وی سینے وچ داغ رکھدا۔ دائم گلی حضور پرنور دی وچ، جو وی منگتا، جو وی منگتا شاہی دماغ رکھدا۔ تے قول ناطق قرآن شریف سارا، ساری نعت شریف حضور دی اے۔ کون ید بیضا، کون دم عیسیٰ، کی مثال ایتھے کوہ طور دی اے۔ نال ذات دے ذات دن رات ہووے، ساری ذات ہمذات حضور دی اے۔ سبحان الذی اسریٰ بعبدہ، ایہہ تے رمز اک موج سرور دی اے۔ نیناں ساریاں حسن سنگاریاں تھی، شان وکھری فیض گنجور دی اے۔ ہے تے فرش پر عرش تھی بہت نازک، ہو ادب گاہ محبوب غفور دی اے۔ بایزید جنید گم گشت ایتھے، او پئی اڈدی خاک منصور دی اے۔ لقب رحمت للعالمین پایا، ہو گویا اوٹ ہر دکھی مہجور دی اے۔ تے بے مثال دا بے مثال دلبر، او نوری شمع ہر شب دہجور دی اے۔ الف میم اندر، میم الف اندر، او وچ میم دائم رمز اک دور دی اے۔ ماہی تا بمع مختار توں آیا بھال کے شاہی دربار منگتا۔ جتھے شاہ وی پئے گدا کردے، توبہ میں ہاں کس شمار منگتا۔ او تیرا چن منگتا، آفتاب منگتا، بحر و بستی ہر چمن گلزار منگتا، ایہہ زمین منگتی، اسمان منگتے، ہر اک دیس منگتا، ہر دیار منگتا، او سارے ولی منگتے، غوث قطب منگتے۔ ہر اک نبی فدائے سرکار منگتا، حوراں ملک انسان ہر شے منگتی۔ ہر اک دیس منگتا، ہر دیار منگتا۔ ایتھے 100 یوسف روز وک جاندے۔ اوئے ایتھے 100 یوسف روز وک جاندے، بن کے آپ دے حسن بازار منگتا۔ تاجدار مدینے دیا مہربانا، در اقدس تے کرے پکار منگتا۔ میرے ناخدا خدا والے ہوئے ویرر فکر تھی پار منگتا۔ تیریاں رحمتاں دا دامن گیر ہوسی، حشر نشر دائم گناہگار منگتا۔ کہ شاہد رب جیوں کر کربلا اندر، خونی مینہ شہادت دا وسیا اے۔ صبر حوصلہ ویکھ کے عاشقاں دا، صبر حوصلہ جگ توں نسیا اے۔ نبی علی تے زہرا دا پھل نوری، سبحان اللہ۔ چڑھ کے نیزے دی نوک تے ہسیا اے۔ امت نانے دی توں ہو قربان دائم، ہو تے سدھا رستہ حسین نے دسیا اے۔ تے کوکے روح گل بدن دے سوز اندر، کہ کوکے روح گل بدن دے سوز اندر، جامہ بدن دا کیوں نہ پاڑ سٹاں۔ آتشی چھولے کربلا دے تھیں، اپنی ہستی دی بستی نوں ساڑ سٹاں۔ او لینا دس کے کی اندھیر نگری، اک مار کے ہا اجاڑ سٹاں۔ او لانبو درد دے لاواں سمندراں نوں، دائم تڑپ کے پٹ پہاڑ سٹاں۔ کہ علم فضل حسین دا کی دساں، عقل فکر سن کے پریشان ہووے۔ جیہدا نانا محمد تے فاطمہ ماں، باپ شاہ علی رازدان ہووے۔ جس تے فدا اے، او جس تے فدا اے علم دا شہر سارا، کیوں نہ باب دا باب فرمان ہووے۔ اوس گودی دے وچ حسین پلیا، ہو مریم جیہدے دربار دربان ہووے۔ وسن اکھیاں وچ آنسو، اتے لباں دے وچ قرآن ہووے، اتھرو لوے جبریل چن نال چشمہ۔ ہو تازہ آسمانی گلستان ہووے، تے رکھی لاج چکی پیسن ہاریاں دی۔ اکھیں دلے دیاں نال دھیان ہووے، ایسی ماں دا پت سبحان اللہ۔ ہو کدی ختم نہ ذکر قرآن ہووے۔ تے چکی پیسی اے، او چکی پیسی اے فاطمہ ایس گلوں، پیسن والیاں دی اچی شان ہووے، متاں کوئی غریب کنگال بی بی چکی پیسن تھیں پشیمان ہووے۔ باپ بخشے قطاراں سوالیاں نوں، ایسے سخی دا سخی سلطان ہووے۔ ماہر علم سفینیاں سینیاں دا، ہو سن کے صاف سینہ ہر انسان ہووے۔ او ظاہر باطن دا پیر استاد سید، نظر وحشی تے کرے او لقمان ہووے۔ فرشی عرشی امامت دا ملے تمغہ، بھاویں وچ کربل امتحان ہووے۔ تے تاجدار الفقر دے سلسلے دا ہر اک سلسلہ جتھوں روان ہووے۔ کان فیض سرچشمہ علم حکمت، طالب بنے جو پیر پیران ہووے۔ تے بادشاہ شہیداں تے غازیاں دا، حاصل مومناں نور ایمان ہووے۔ سورج عاشقاں دا، چن صابراں دا، نور و نور عیان نہان ہووے۔ او نالے عالی مقام امام ہووے، نالے ابن امام جوان ہووے۔ دائم ویکھ حسین دے کارنامے، منطق فلسفہ بند زبان ہووے۔